حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ دا دور خلافت اسلام دا ایک زرینی دور خوبصورت چمکدار دور. حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ رات نو مدینہ طیبہ دیا گلیاں چ گشت فرماندے سن تاکہ آپ نو اپنی رعایت دی خبر ہوئے کہ کسی نو کو تکلیف کو پریشانی کو ضرورت نہ ہوئے. ایک رات حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ مدینہ طیبہ دی گلی چ گشت فرما رہے. گلی چ گزر ہویا ایک دروازے دے قریب تو گزرے تے آپ نو دروازے دے وچوں کمرے دے وچوں گھر دے وچوں کی گلاں کرن دی آواز ادھی رات ویلے آ رہی. آپ ٹھہر گئے تے بات سنی کہ تیسرے گھر والے کو پریشانی نہ ہوئے. کان لا کے سنیا غور نہ سنیا تے آپ نو اندروں آواز آ رہی کہ ایک ماں اپنی بیٹی نو کہہ رہی بیٹی سویر ہون والی ہے تے دودھ وچ پانی پایا کہ نہیں. بیٹی اپنی ماں نو جواب دے رہی اماں تو ہن پتہ نہ کہ خلیفہ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ نے دودھ وچ پانی پاون تو منع فرمایا. ماں اپنی بیٹی نو کہن لگی کہ بیٹی دودھ وچ پانی پا لے کیڑا عمر فاروق پہ ویکھدے نے. تے بیٹی اپنی ماں نو کہن لگی اماں عمر فاروق نہیں ویکھدے عمر دا رب تے پیا ویکھدا ہے نا. ادھر اندر بیٹی اپنی ماں نو ایک گلاں پہ سنا دی یہ جواب دے رہی ادھر حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ باہر دروازے چ سن رہے. گھر آئے تھے اپنے بیٹے حضرت عاصم رضی اللہ تعالیٰ عنہ نو بلایا. بلا کے فرمان لگے کہ پتہ کرو فلاں گھر کدھر. حضرت عاصم رضی اللہ تعالیٰ عنہ نے آ کے عرض کی تھی حضور میں دیکھ کے آیا ہوں کہ بنی حلال قبیلے دے ایک شخص دا گھر ہے. فرمایا بیٹا پتہ کر اس گھر چ لڑکی یہ کون ہے. آ کے عرض کی تھی حضور فلاں باپ دی بیٹی یہ دی ماں دا نام ہے قبیلہ بنی حلال ہے. ارشاد فرمایا جا بیٹا میں تینوں حکم دینا کہ اس بچی نال جا کے نکاح کر. میں انج لگدا ہے کہ اس بچی دی نسل جو اللہ ایک چمکدا ہویا ہیرا پیدا فرماوے گا. حضرت عمر فاروق دے بیٹے حضرت عاصم رضی اللہ تعالیٰ نے گئے اس لڑکی نال نکاح کیتا. اس لڑکی دے وچ ایک بیٹی پیدا ہوئی. اس بیٹی دا نام ام عاصم بنت عاصم بنت عمر فاروق بن عمر فاروق رکھا گیا. اس ام عاصم دی شادی عبدالعزیز بن مروان دے نال کیتی گئی. گرامی قدر حضرات اس ام عاصم دے وچوں پھر جڑا بچہ پیدا ہویا او دا نام رکھا گیا عمر بن عبدالعزیز. ایک تے اے پتہ چلیا کہ جدو ماں باپ بھی اولاد نو کدھر برائی دا حکم دیون تے اولاد بھی اپنے ماں باپ دی اصلاح کر سکتی ہے. یہ بھی پتہ لگیا کہ بیٹیاں دی زندگی تے بیٹیاں دا کردار آئندہ نسلاں واسطے کتنا ضروری ہوتا ہے. ککر دے بوٹے نو کدے انگور نہیں لگے تے جاؤں بیچ کے کدے گندم نہیں اگی. جویں دی ماں ہوئے گی جویں دا اولاد دودھ پیوے گی او دے وچ اثرات بھی اسے ماں دے دودھ دے آون گے. حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دی فراست ویکھو کہ میرے نبی نے ارشاد فرما اتقوا فراست المؤمن فإنه ينظر بنور اللہ. فرمایا مومن دی فراست تو ڈریا کرو کہ تسی اکھ دے نور نال ویکھ دے ہو اور رب دے نور نال ویکھدا ہے. حضرت عمر دی فراست ایسی کہ اس بچی کو پتر جنم دے گا اور بچہ چمکدا ہویا ہیرا ہوئے گا. علماء فرما دینے کہ کچھ لوگاں دی فراست این وقت بڑی کام آئی. جدو حضرت یوسف علیہ السلام نو خرید کے تے عزیز مصر گھر لے آیا نا تے انہیں زلیخہ نو آکھیا سی کہ اے بچہ ساڑھے بازتے بڑا مبارک ہوئے گا. اگر اس بچے نو اپنے گھر پال لئیے تے سانو اولاد دا کم دے گا. اگر یہ بچہ اپنے گھر رکھ لئیے تے میں نو انج لگ دے اس بچے تو سانو بڑے فائدے ملن گے. عزیز مصر دی فراست کم کر گئی.
حضرت یوسف علیہ السلام انہاں واسطے بڑے مبارک پیش آئے. علماء نے فرمایا کہ حضرت عمر فاروق دی فراست حضرت عمر بن عبدالعزیز واسطے. کتنی عجیب بات ہے کہ حضرت عمر فاروق نے آپ دی پیدائش تو آپ دی ماں دی پیدائش تو بھی پہلے آپ دے آمن دی پیشن گوئی کر دیتی سی. گرامی قدر حضرات، حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ دی نسل پاک چو حضرت عمر بن عبدالعزیز رضی اللہ تعالی عنہ پیدا ہوئے. اللہ رب العزت نے بچپن تو آپ نے اس طرح دی حیات عطا کی تھی کہ بچپن جب ماں نے لے کے آنا اپنے چچا حضرت عبداللہ ابن عمر دی بارگاہ وچ. حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ حضرت عمر فاروق دے بیٹے یہ او سن جنہ دی تربیت مصطفیٰ نے کی تھی سی. آج دے دور دے مفتی بھی معتبر پر جڑا محمد عربی دے دور دا مفتی اعظم ہو گئے وہ عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ. حضرت عمر بن عبدالعزیز نے بچپن چاہ کے تھے اپنی امی دے چچا جان حضرت عبداللہ بن عمر کو بیٹھ جانا. آپ نے تربیت فرمانی. عمر بن عبدالعزیز دے والد گرامی عبدالعزیز جدو مصر دے گورنر بن کے گئے نا آپ نے اپنی بیوی نو مدینہ طیبہ خط لکھیا کہ اپنے پتر نو نہ لے تے تو بھی مصر آ جا. ماں حضرت عبداللہ بن عمر کو لائی کہ حضور اجازت ہوئے تے چچا جان میں مصر چلی جاواں. آپ نے اجازت دیتی. ماں جدو پتر نو تیار کر کے دوبارہ ملن آئی نا تے حضرت عبداللہ بن عمر نے فرمایا کہ بیٹی اپنے بیٹے نو میرے کل چھوڑ جاتے تو مصر چلی جا. ماں پتر نو چھوڑ کے مصر چلی گئی. ماں پتر نو چھوڑ کے مصر گئی نا ادھر عبدالعزیز مصر دے باہر کھلو کے اپنے پتر دا استقبال کرن واسطے کھڑے. ویکھیا بیوی آئی پتر نہیں آیا. پوچھا بیٹا کتھے وے؟ ماں نے آکھیا کہ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہما نے اپنے کول رکھ لیا. باپ بڑے خوش ہوئے کہ میرا پتر ایک صحابی رسول دی پرورش وچ زندگی گزارے گا. آپ نے فرمایا کہ ایڈا نیک بچہ مدینہ ہی پلنا چاہیے. آپ دا بچپن سنو تھوڑا جب میں آپ دی بچپن دی زندگی عرض کر لواں. اے او شخصیت ہے جڑی میری بڑی فیورٹ شخصیت ہے. میں بڑی درینہ میری تمنا سی کہ میں آپ دی شخصیت چند جمعے پڑھاواں تاکہ میری ملت نوجوانوں نے اپنے اسلاف دا پتہ چلے کہ ساڑھے بزرگ ساڑھے بڑے ساڑھے اسلاف کیسے لوگ سن. سنیے حضرت عمر بن عبدالعزیز رضی اللہ تعالیٰ عنہ مدینہ طیبہ چ پلنا شروع ہو گئے. گرامی قدر میں کتابہ دے اندر پڑھیا گورنر دا پتر ہوئے زندگی مدینہ طیبہ چ گزری ہوئے. اموی خاندان دے اندر ایڈے ٹھاٹھ باٹھ والا شہزادہ ہی کوئی نہیں سی. اتنے ٹھاٹھ باٹھ سن کہ جوانی دے اندر آپ جڑی گلی چو گزر جاندے سن آپ دی خوشبو تسدی سی کئی ہفتے تک کہ گلی چو عمر بن عبدالعزیز گزر کے گیا ہے. امبر دنیا دی مہنگی ترین آج بھی خوشبو ہے جڑی اس دور چ حضرت عمر بن عبدالعزیز اپنے کپڑے نو اتنی لگاندے سن کہ آپ دے دورے چ جدو آپ نو مہر لگان واسطے دیتی جاندی سی تے آپ نو مہر نو پکڑ دے سن تے مہر لگا کے جدو چھوڑنی تے مہر دے دستے اتے امبر لگا ہوندا سی. یعنی اتنا امبر اس دور چ آپ استعمال فرما دے سن. کستوری تے امبر مہنگی ترین اج بھی دنیا چ خوشبوواں نے جڑیاں اس دور چ حضرت عمر بن عبدالعزیز پہن دے سن. اتنے ناز تے نام دے اندر پلن والا بچہ کہ ساری زندگی جب تک خلیفہ نہیں بنے جڑی قمیض تے کرتا ایک باری پہن لیا زندگی چ دوبارہ نہیں پہنے. قمیض اتنی لمبی پہن دے سن. عربیاں دا رواج سی کہ جڑے شاہانہ لباس پہن دے سن دا نشانی یہ ہوندی کہ کئی نوکر چاکر پیچھے قمیض پکڑ کے ٹر دے سن. عمر بن عبدالعزیز اتنی لمبی قمیض پہن دے سن. شہزادے سن کہ خادم پیچھے پیچھے چادر پکڑ کے ٹر دے سن. بعض دفعہ چادر آپ دی پیر دی چتی دے وچ اٹک جانی تے اتنے زور دے نال آپ نے اپنی چادر کھینچنی کہ چادر پھٹ جانی. یعنی کہ جتی اتارنا بھی برداشت نہیں سر کر دے کہ میں جتی اتار کے وچوں کپڑا نکال لواں. چادر کھینچ کے پھاڑ دینی.
بعض دفعہ کتابہ چ لکھیا کہ آپ نے ایڈے ناز دے نال اس طرح چادر کھچنی کہ جتی اتر کے دور چلی جانی، نوکر نے جا کے جتی اٹھا کے پیر چ رکھنی تے ٹھوکر مار کے پیچھے کر دینی تے ڈانٹنا نوکر نو کہ مینوں اے پرانی جتی دوبارہ کیوں پہنا رہے ہیں، ایڈے ناز والا۔ گرامی قدر حضرات، آپ دی چال دے بارے کتابہ چ لکھیا کہ جدو ٹر دے سن تے نوجوان لڑکیاں ٹھہر کے صرف آپ دی چال ویکھدیاں سن تے گھر جا کے لڑکیاں آپ دی چال دی کاپی کر دیاں سن کہ سانو اونج ٹرن دی جاچ آ جاوے جویں عمر بن عبدالعزیز ٹردا ہے، ہرن ورگی چال۔ کتاب اج پڑھیا کہ آپ دی چال دے بارے کت مشہور ہو گیا سی عمری چال، کو بڑی اچھی چال چلدا سی تے لوگ کہندے سن عمری چال چلدا ہے۔ جدو خلیفہ بنے سارا کچھ چھوڑیا تے دل کی تم اپنی اے والی ناز والی ٹور تے چال بھی چھوڑ دے ماں تے آپ اپنے غلام نو کہنا کہ جدو میں وہ چال چلا تے میں نو یاد کرایا کر کے حضور تسی ذرا ٹھیک ہو کے چلو۔ نوکر نے یاد کرانا پر آخری وقت تک آپ نے اتنی عادت ہو گئی تھی وہ چال چلن دی کہ آخری وقت تک وہ چال نہ چھوڑ سکے۔ اتنے نازاں والا، اتنے نخرے والا، اتنے ٹھاٹھ باٹھ والا اموی خلیفہ، اموی شہزادہ۔ مگر نوجوانوں آئیے ہن آپ دی سیرت ذرا دور سرا پہلو بھی دیکھئے۔ حضرت عمر بن عبدالعزیز رضی اللہ تعالی عنہ آپ تو پہلے جڑے خلیفہ سن سلمان بن عبدالملک، آخری ویلہ جدو آیا نا سلمان بن عبدالملک دا تے آپ دی عیادت واسطے گئے، اس ویلے او دا خاص غلام قریب کھڑا آپ دے بارے خلیفہ نے اپنے غلام دے کاننے کو جا کھیا، فراست بڑی سی، عقل مند بڑے سن، ذہین بڑے سن، گورنر دے پتر سن، شہزادے دے نال زندگی گزاری سی، اموی شہزادے نال سلمان بن عبدالملک، ولید بن عبدالملک، حشام بن عبدالملک، عبدالملک والگے روگا دے نال آپ نے زندگی گزاری سی۔ گرامی قدر راجڑ ویلے سلمان بن عبدالملک نے آخری ویلے اپنے خادم نے آکھا میرے پتر حاضر کر، میں ویکھا میں اپنے بعد خلیفہ اپنے کیڑے پتر نو بنا کے جانا ہے۔ او دے بچے اس ویلے بڑے چھوٹے چھوٹے نے، نوجوانوں جڑ ویلے نمیاں کمیزاں پہنا کے تے وقت شہنشاہ بادشاہ وقت خلیفہ دے سامنے او دے پتراں نو پیش کیتا گیا تے بچیاں دی عمر اتنی چھوٹی ہے کہ بچیاں کو اپنی کمیز سنبھالی نہیں جا رہی۔ سلمان بن عبدالملک دی آنکھاں وچ اتھرو آ گئے تے کہنے لگا بندہ دی ہونا چاہیے دے او دے وڈیریاں تو پہلے او دی اولاد جوان ہو جائے۔ اج میرا آخری ویلا آ گیا ہے تے میری اولاد میرے پتر بھی چھوٹے نہیں تے میں اپنے بعد خلیفہ کنوں بنا کے جاواں گا۔ تھوڑی دیر دے بعد اپنے خادم نو کہن لگا میرے پتراں دے سینے دے ذرا تلواراں لٹکا کے لے کے آؤ۔ نوجوانوں جدوں دے پتر تلواراں لٹکا کے آئے انہیں ویکھیا دے پتراں کولوں تلواراں بھی نہیں سنبھالیاں جا رہی، پھر رون لگ پیا تے کہنے لگا میں وڈیرا ہو گیا، میری اولاد چھوٹی ہے، ہن میں جاندیاں جاندیاں کنوں خلیفہ بنا کے جاواں۔ کہنے لگا کامیاب تے او انسان ہے کہ دے مرن تو پہلے او دی اولاد جوان ہو جائے، او دے بڑے پہ تو پہلے او دی اولاد جوان ہو جائے۔ حضرت عمر بن عبدالعزیز کھولوں بولے کہ آپ نے قرآن دی آیت پڑھی، فرما تو کہنا ہے کامیاب ہوئے جی اولاد دے مرن تو پہلے جوان ہو جائے، پر اللہ دا دے قرآن کہندا ہے قد افلح من تزکا وذکر اسم ربہ فصلی۔ فرمایا اللہ دا قرآن کہندا ہے کامیاب ہوئے جڑا پاک ہو جائے۔ تو کہنا کامیاب ہوئے جدی اولاد او دے مرن تو پہلے جوان ہو جائے، تے قرآن کہندا کامیاب ہوئے جڑا پاک ہو جائے۔ سبحان اللہ۔
وَذَكَرَ اسْمَ رَبِّهِ فَصَلَّى تے جڑا اللہ دا ذکر کرے تے نماز پڑھے اللہ تے کہندا کامیاب ہوئے۔ خلیفہ سلمان بن عبد الملک نے اسے ویلے کاغذ دا ٹکڑا منگوایا تے اپنے خادم نو وہا کے نا تے انہیں اتے تحریر لکھی تے تحریر کی لکھی تحریر ایسی کہ میرے بعد خلیفہ عمر بن عبدالعزیز ہو گیا، یعنی اپنی اولاد تے چھوٹی ہے۔ خادم نے کہنے لگا کہ کسی نے دسی نا عمر بن عبدالعزیز نے بھی نہیں دسنا کہ میں اپنے بعد خلیفہ انہوں بنا کے چلیا میں دے بارے وصیت کر کے جا رہے ہیں۔ نوجوانوں اگلی بات سنیے، ادھر سلمان بن عبد الملک فوت ہو گیا، لوگ تعزیت لے آئے، جدو لوگ تعزیت واسطے آئے نا تے مسجد اکٹھے کیتے گئے کہ سلمان دے بعد ہن خلیفہ کون بنے گا۔ اٹھ کے تے اس خادم نے رکا پڑیا تے انہیں آکھا جی سارے اس بندے دی بیعت کرو، یعنی ووٹ دیو کہ جنہوں خاندان وچ خلیفہ بنایا گیا ہے۔ لوگاں ہاتھ کھڑے کر کے آکھا جی سانو منظور ہے جیڑا بھی بنایا جاوے۔ حالانکہ لوگاں دا خیال سی کہ اموی خاندان دے سلمان بن عبد الملک دی اولاد جو کسی نے خلیفہ بنایا جاوے گا۔ نوجوانوں سے خادم نے جب لوگاں کو بیعت لے لئی، انہیں نگاہ دوڑا کے ویکھے شہزادے سارے بیٹھے نے، بیچ عمر بن عبدالعزیز کوئی نہیں۔ لوگاں بھی جو مسجد جو ڈھونڈ دیاں ویکھے آج اور نکری عمر بن عبدالعزیز بیٹھے نہیں۔ انہیں جا کے قدمہ دیا تھے رکھے، کہنے لگا اٹھو خلیفہ جی اٹھو یا کہ ممبر دے بے جاؤ تسی مسلمانہ دے خلیفہ بن گئے ہو۔ ہاتھ جوڑ کے کہنے لگے میں نو پھسوینا، میں خلیفہ نہیں بننا چاہتا، میں تے بڑی شہزادگی دی زندگی گزار دا رہا ہوں، میں نو خلیفہ نہ بنا۔ انہیں خلیفہ سلمان دا رکا بکھایا ہوئی، کہنے لگا مرن تو پہلے تیرے بارے وصیت کر کے گیا ہے۔ نوجوانوں عمر بن عبدالعزیز اٹھ کے ممبر پہ آ کے بیٹھے، جیڑا پہلا جملہ فرمایا وہ جملہ ایسی لوگوں میں خلیفہ دینے سا بننا چاہتا پر تقدیر نے بن کے لے آ کے منوں ایتھے بٹھا دیتا ہے۔ نالے فرمان لگے یاد رکھے آج کہ میں اللہ دے رسول دے فرمان دی فرما برداری کراں، پھر میری فرما برداری کرے آج میں اللہ رسول دا باغی ہو جاواں کہ میرے خلاف بغاوت کر دے آج۔ نوجوانوں اٹھے ممبر تے بیٹھ گئے، نالے روئی جاندے نے جدو آپ دی حلف برداری ہوئی۔ نوجوانوں اس ویلے آپ شہزادے نے بڑے ٹھاٹھ باٹھ والے نے، پر جدو حلف برداری ہوئی جنی دولت سی ممبر تو لے کے گھر جان تک گلی چو گزر دیاں ساری خیرات کر دیتی۔